آیا دنیا تے آمنہ دا لاڈلا، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، رحمتاں لٹان واسطے ہو لٹان واسطے، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو محفل سجان واسطے، ہو سجان واسطے، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو دین سمجھان واسطے، ہو سمجھان واسطے، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، رحمتاں لٹان واسطے ہو لٹان واسطے، دنیا تے آیا سونا دو جہاں دا والی ہے، دنیا تے آیا سونا دو جہاں دا والی ہے، بھری گئی سی جھولی پہلے آمنہ دی خالی ہے، بھری گئی جھولی پہلے آمنہ دی خالی ہے، چم سادیاں نے سینے نال لایا ہے، چم سادیاں نے سینے نال لایا ہے، باغاں جگان واسطے ہو جگان واسطے، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، رحمتاں لٹان واسطے ہو لٹان واسطے، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو دین سمجھان واسطے، ہو سمجھان واسطے، کوئی صدیق کوئی عمر جرار ہے، کوئی صدیق کوئی عمر جرار ہے، غنی عثمان و علی حیدر قرار ہے، غنی عثمان و علی حیدر قرار ہے، چن یار دتے اللہ نے حبیب نو، چن یار دتے اللہ نے حبیب نو محفل سجا سجان واسطے، ہو سجان واسطے، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، رحمتاں لٹان واسطے ہو لٹان واسطے، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو، اللہ بھیجیا ہے اپنے حبیب نو دین سمجھان واسطے، ہو دین سمجھان واسطے، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، آیا دنیا تے آمنہ دا لاڈلا، رحمتاں لٹان واسطے ہو لٹان واسطے۔